السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ باؤ دی پنجابی کہاوت آ، پہاڑ دوروں ہی سوہنے لگدے نیں۔ اس گلاں نال پورا کرنا واسطے اسی چلے آس پہاڑاں، اتھاں ویکھدے آں کس طرح لگدے نیں، دوارے وکھانے۔ اور ہر گزرتا قدم مجھے پہاڑوں کے قریب لیتے جا رہا ہے۔ تو پہلاں تہانوں وکھاندے چلیے، پرانے زمانے بنائی گئی اک کھوہی، جیہدے وچوں پانی کارآمد ہوندا اے۔ سمجھ آئی اے؟ ایہہ داند اورا پرا بھجا بھجو کے کوئی سکیم لاؤندے ہن پرانے ساڈے وڈے۔ ایتھے جناب پانی ہوندا اے، سارے بھائی پانی تقسیم کردے ہن گھراں وچ، جیہڑا ہوندا پانی مٹھا۔ تے اوہ پہاڑ تے ساڈے تھوڑے دور ہو گئے نا، چکڑا کھوب گیا سو، کھوب ویہدے پئے، سمجھ آئی اے؟ میری جتی اوہ پئی آ تے میں پیر ہن واش کردا پیا۔ پہاڑ ویکھن کوئی ایڈے سوکھے تے نہیں نا۔ پہاڑی علاقہ اک خشک علاقہ ہوندا، سمجھ آئی؟ ایہدے وچ کافی پھل اور پودے ہوندے نیں، سمجھ آئی اے؟ زرعی زمین رقبہ ایتھے ہوندا زیادہ، لیکن ایہدا عوام دا رجحان کوئی نہیں۔ ایہہ ہن اناراں دا بوٹا تے ایہدے وچ محنت شاید دسدی کوئی نہیں پئی جیہڑی میں کھانی آئی۔ ایہہ آڑی والا بوٹا، ایہدے بار شاید لگی کائی نہیں، کھجور ایہدے تے وی رڑا رٹا ہویا وا۔ اوہ اگا آڑو آ، اس توں اگا سیب آ۔ فروٹ تاں سارے ہی تقریباً لگے نیں، لیکن شاید اتھے ہے کوئی نہ۔ لو جی، سفر کردے روانہ وا، جتی نیٹ اینڈ کلین ہو گئی آ، راہ ہن بڑا پیڈا جیہا آ گیا۔ اگاں نرا کھوبا اے۔ پہاڑ ویکھن کوئی ایڈے سوکھے تے نہیں نا۔ آؤ دے جاں ویکھن انج لگدی پئی آ، لیکن ایہدے تاں پیر رکھیں کوئی پیر انچی انچی وچ ویندا، سمجھ آئی اے؟ اوہ مسیر میرا لگا ویندا، اوہ بالکل ہولا پھلا آ رہا، اوہ جتھاں پیر رکھے جگہ پرواہ وی نہیں ہوندی۔ قافلہ تھوڑا تھوڑا نیڑے جا چکا، پہاڑ نیڑے ہوندے پئے نیں، سمجھ آئی اے؟ ایتھے کوئی بور نہیں، کوئی نالی نہیں، کوئی کجھ نہیں، جیہڑی بارش ہونی اوہدی پانی ہونا، باقی اللہ دے آسرے تے۔ او دربار نظر آ رہیا، ساڈا مشن اس دربار کول وینا۔ ایو، یا بند کریا 5 منٹ۔ گوبھی لگ گئی ہے جی۔ ہاں۔ انہاں علاقے چ گوبھی بڑی ہوندی ہے، سمجھ آئی ہے۔ ایہہ پہاڑی نال علاقے ہن پیڈے، وچے پتھر تے وچے ہی اگاں بلی تنی ہے نا۔ او اک شہادت ہو گئی ہے، اک ہو گئی ہے، نظر آ گئی ہے جناب، بالکل پہاڑی اتھاں پہنچ آئے ہاں۔ ککرا درخت آ، ایدھر پچھے پچھے ساری پہاڑی آ۔ ہن ایہہ سوچدے پئے میں راہ کیہڑا جیہدے اتوں چڑھی اتھاں اتلی ٹیشی تاں۔ اوہدے اس کھوبے وچ میں تاں 50 واری آیا جناب، ایہہ دھوندے پیا جتی شتی، لیکن ہن ویکھدے آں آخری وار ہونی ہے، بالکل پہاڑی نیڑے آ گئی ہے، تے ویکھدے آں اگوں صورتحال کی ہونی ہے۔ جتی وات وات دھو دھو کے، پیر دھو دھو کے پوری گاب بنی ہے۔ اگوں لگی ہوئی جالی آ، تے میں لگدا میں تاں ہے پابندی، لیکن جانا ضرور ہے، عہد کیتے وا۔ پہاڑاں اتاں جا خاص شے نہیں ہونی، اس وقت اسی چڑھے ہی پہاڑاں اتاں، سمجھ آئی۔ اک تے راہ ڈھونڈن بڑا اوکھا ہوندا، دوجا ایڈی خاص چیز کونی جیہڑی دوروں نظر آندی نہیں، او پہاڑ نہیں۔ آ بس بوٹی شوٹی تے او ماؤ دیو، خیر خیریت نال بلندیاں توں پہنچے آں، دن بدن اگاں ودھدے جا رہے۔ اصل حقیقت ایہہ پتہ لگیا وا پہاڑاں اتوں چڑھ جائیے تے تھلواں جیہڑا نا زمین او بڑی سوہنی لگدی آ۔ جس ٹائم تھلے زمین تے لہہ جائیے اس ٹائم پہاڑ بڑے سوہنے لگدے نیں۔ 140۔ او سیمنٹ فیکٹری۔ اک او فیکٹری ہے، اک او دسدی کونی پئی، دھند آ بہرحال ہے۔ ویو چیک کرو۔ ویو چیک کر۔ اصل حقیقت ایہہ ہے کہ جس ٹائم پہاڑاں اتوں زمین نوں ویکھیے تے زمین بڑی خوبصورت لگدی ہے، لیکن زمین دے تھلے او پہاڑاں نوں ویکھیے پہاڑ بڑے خوبصورت لگدے نیں۔ ایہہ تاں جناب ویکھ لیو، پہاڑاں دی کوئی لوکیشن نہیں، کوئی کجھ نہیں۔ اتوں سچ ہی ہے، پنجابی ساڈے آہدے آ، پہاڑ دوروں ہی سوہنے لگدے نیں۔ او گل سچ ثابت ہو گئی آ، تسی ویکھی تے ہونی آ، سمجھ آئی ہے؟ کونی گل کاتی کونی جناب، نری بس جھاڑی توں لوئی پوئی تے روڑے۔ الحمدللہ اسی خیر خیریت نال دربار تے پہنچ آئے۔ دربار او عنقریب آ گیا۔ لو جناب، میں دربار آ چکا، ساڈا مشن کمپلیٹ ہو گیا۔ امید ہے تہانوں ویڈیو پسند آئی ہونی ہے۔ پہاڑاں the view check کر لے، رب راکھا۔ باؤ دیو، ایہہ وی نصیباں دی گل آ، کیونکہ پہاڑاں دی اتنی اچی بلندی تے دربار ہے بابے ہوراں دا، تے انہاں نوں اللہ پاک دا کوئی نہ کوئی شرف حاصل ہونا جنہاں دی اتنی اونچائی تے دربار ہے، سمجھ آئی ہے۔ اپنا اس وقت جناب ساڈا قافلہ واپس طرف روانہ ہو چکا تے کافی ماحول پسند آیا پہاڑاں اتے چل کے۔ سارے آؤ، سیر شیر کرو پہاڑاں دی، زندگی چ اک ادھی واری جتھے موقع لبھے۔